اعوذ باللہ من الشیطان الرجیم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ رحمت رب برسائیاں نے بی بی آمنہ دے ویڑے، رحمت رب برسائیاں نے بی بی آمنہ دے ویڑے، جنت چوہوراں آیاں نے بی بی آمنہ دے ویڑے، جنت چوہوراں آیاں نے بی بی آمنہ دے ویڑے، جبرائیل نے لائے جھنڈے، رب نے خوشی وچ پتر ونڈے، جبرائیل نے لائے جھنڈے، رب نے خوشی وچ پتر ونڈے، نبیاں نے دتیاں ودائیاں نے بی بی آمنہ دے ویڑے، نبیاں نے دتیاں ودائیاں نے بی بی آمنہ دے ویڑے، پتر کسے دا جمے تے اس ویلے، او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے، پتر کسے دا جمے تے اس ویلے، او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے، ونڈن ونڈن اندر ہندے فرق لکھاں، کوئی ونڈے مٹھائی کوئی مال ونڈے، کوئی ونڈے مٹھائی کوئی مال ونڈے، آمد ہوئی جدو حضور دی ناصر، اللہ پاک نے ماوانو لال ونڈے، جنت چوہوراں آیاں نے بی بی آمنہ دے ویڑے، رحمت رب برسائیاں نے بی بی آمنہ دے ویڑے، ساڈے نبی دا بڑا اچھا شان، احمد عیسیٰ کردہ اعلان، ساڈے نبی دا بڑا اچھا شان، احمد عیسیٰ کردہ اعلان، مریم تے ہاجرہ آیاں نے بی بی آمنہ دے ویڑے، مریم تے ہاجرہ آیاں نے بی بی آمنہ دے ویڑے، جیڑا بندہ حضور دی شان۔ ناہت واجب الاحترام سامعین ذی وقار امت نبی احمد مختار اعلی حضرت عظیم البرکت رضاکار، تھوڑی میری زبان تے ہوئے یا رسول اللہ دی پکار، والجنت کیوں نہ کرے تھوڑا میرا انتظار، نبی دے نوکرو دیوانوں پروانوں مستانوں میرے نہایت ہی مہربانوں، دعا ہے کائنات خالق و مالک تھوڑی میری آمد قبول و منظور فرماوے۔ ہاں جی، جنہ دی توجہ ہے وہ آمین آکھ سکتے ہو جی، ماشاءاللہ۔ میں عزیزم محمد رب نواز دا شکریہ ادا کرینا، جنہ دی سعادت نال میں جناب دی عدالت علیہ وچ حاضر ہاں، اور جناب میرے محترم نقیب محفل میری مراد جناب محترم محمد عثمان حیدری صاحب جی، میں آپ دا بھی شکریہ ادا کرینا، اور میرے بھائی بھی تشریف فرما ہے، اللہ پاک انہ دے بھی آمد قبول و منظور فرماوے۔ ہن جڑے حاضر بیٹھے ہو توجہ میں والا کر کے ایک نعرے دا طلبگار ہاں، نعرے دا جواب دو، نعرہ تکبیر۔ جنہ دی اجازت ہوئے میں پڑھاں او ہاتھ بھی چاند تے بولن بھی نعرہ تکبیر۔ ماشاءاللہ ایک بندے ہاتھ نہیں چاہے، میرا خیال ان دی اجازت نہیں ہے جی، نعرہ تکبیر۔ سلامت رہیے نعرہ تکبیر، زندہ باد سلامت رہیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، بابا بھی انہاں چکن لگا جب ایک ہے نعرہ رسالت، سلامت رہیے نعرہ رسالت، نعرہ تحقیق، اچھا بولو سارے بولو نعرہ حیدری۔ میں ایک شعر تو اپنی نوکری دا آغاز کر رہے ہیں عثمان بھائی۔ میں نے حکیم سے کہا چک کر اولاد نہیں ہوتی، میں نے حکیم سے کہا چک کر اولاد نہیں ہوتی، نسخے میں اس نے نبی کا میلاد لکھ دیا۔ جی جی
میں نے حکیم سے کہا چک کر اولاد نہیں ہوتی، نسخے میں اس نے نبی کا میلاد لکھ دیا۔ میں نے کہا میری عمر تو دیکھ، جی میں نے کہا میری عمر تو دیکھ، آگے سے اس نے بزرگوں کا ارشاد لکھ دیا۔ پھر ہویا کہ میں نے مان علی منت اور بے غم ہو گیا، سال میں ہی مجھ پر اللہ کا کرم ہو گیا، میں بے مراد ابا مراد ہو گیا، آ کر دیکھ لو اب صاحب اولاد ہو گیا۔ پھر گھر میں آ کر دیکھ لو آج آقا کا میلاد ہے، پھر گھر میں آ کر دیکھ لو آج آقا کا میلاد ہے، ہو گیا۔ ہوں تو یہ شعر بڑا سونا سنے، اگلا شعر میں تاں پڑھاں گا عثمان بھائی اگر میرا شعر تسی اگے پہنچاو گے جی۔ ہاں جی تے میں ویسے بھی لکھوا دساں لازمی۔ ہاں جی میں آپ بیٹھا پڑھدا شگون ٹھیک ہے تفال ٹھیک ہے، سمجھ نہیں ہونی بہرحال میرے میں پڑھدا کنے واسطے پیا او سمجھ لے سن۔ شگون ٹھیک ہے، شگون آدن نیت نو، شگون ٹھیک ہے تفال ٹھیک ہے، ضمیر جیندے تے گال ٹھیک ہے۔ ہاں جی شگون ٹھیک ہے تفال ٹھیک ہے، ضمیر جیندے تے گال ٹھیک ہے، منافقت دے مٹھے حلوے کلو میرا خیال ہے نبی دے لنگر دی دال ٹھیک ہے۔ واہ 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 واہ، نبی دے لنگر دی دال ٹھیک ہے۔ میں ایک دفعہ ول شکریہ ادا کرینا جناب رب نواز کے نام اپنا جی جی سرفراز میرے بھائی محسن، اللہ پاک انہاں دی محنت قبول و منظور فرماوے۔ میں جتنا دیر گفتگو کراں گا تہاڈی طبیعت ویکھ کے جتے تساں تھکن پے جاسو میں چھوڑ دے ساں تے تساں محبت نال سماعت کرو گے۔ میں ماذن دا التماس کراں گا میری ماما بہنی تشریف لائیں کھنی، اگر میری نگاہ تہاڈے تے چلی جاوے تو مینوں معاف کر دیوائے، میں آپ دا بیٹا سمجھ کے میں سماعت کرنا ہے۔ دعا ہے اللہ پاک تہاڈی بھی آمد قبول و منظور فرماوے۔ ہن سارے دوست کوئی زبان خاموش نہ رہے، ایک دفعہ وقت پڑھیے الصلاۃ ماشاءاللہ سارے پڑھیے۔ الحمدللہ الحمدللہ کفا والصلاۃ والسلام علی سید الورا شمس الدعاء بدر الدجا صدر العلا نور الہدی فکان قاب قوسین او ادنی۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ سب تو اول حضور دا نور بنیا۔ پہلے تو علامہ صاحب نے سماعت کیتا ہے، وہ میرے نبی دے نور تے بول رہا سن، تو میں یہ جملہ پڑھنا چاہنا، ہو سکتا ہے وہ بیٹھ کے بیٹھے ہون یا چلے گئے جی، تو میں انہاں دی سماعت ویکھ کے بیٹھا پڑھدا۔ سب تو اول حضور دا نور بنیا، لفظ کن سی جد فرمایا گیا۔ سب تو اول حضور دا نور بنیا، لفظ کن سی جد فرمایا گیا۔ رکھ کے عالم الغیب دے کول برساں، اے او محبوب پڑھایا سکھایا گیا۔ اے او نور رکھ کے باب آدم دے متھے وچ سارے فرشتیاں تو سجدہ، بولو سارے فرشتیاں تو سجدہ کروایا گیا۔ آدم علیہ السلام دا ذکر سن کے بھی نہ بولو، مردی تا تواڈی اپنی آئے۔ اے پرانا کیا نام ہے لگنے پرانے کی اج نویں کی ہو جاوے تا مزہ تد ہے۔ میں آدھا بیٹھا سب تو اول حضور دا نور بنیا۔ میں نویں کی اس تو آکھیا کیونکہ پرانے کی ہو سکتا ہے سبحان اللہ مٹھی آندے ہو سو، نویں کی ہو سی تو سبحان اللہ تے تازی ہو سی نا۔ ہاں جی ہاں جی سب تو اول حضور دا نور بنیا، لفظ کن سی جد فرمایا گیا۔
رکھ کے عالم الغیب دے کول برساں اے او محبوب پڑھایا سکھایا گیا اے او نور رکھ کے باب آدم دے متھے وچ سارے فرشتیاں تو سجدہ کروایا گیا عثمان بھائی پگلے آخ دل انو غیب دا علم کوئی نہیں او جن دے سامنے سب کچھ بنایا گیا ماشاءاللہ اللہ توڑی سماعتاں قبول و منظور فرماوے میں صدقے ہوما تا اگلی لین وی وال میں پڑھن دے رات بھی ڈھل گئی ماشاءاللہ رات بھی ڈھل گئی عمر بھی ڈھل گئی تے ڈھل گئے انجو سارے جن دے ذکر چ ساری زندگی گزری او کیوں نام دکھلاوے بھیجا روز پیغام آئے بعد صبا میں نکمے کو گل لاوے آ جعفر ان مر کے ویکھوں متا یار قبر وچ آوے قبر میں جو مشکل کشا آ گیا مجھے موت میں بھی مزہ آ گیا سر آنے پہ بیٹھے جو دیکھا نبی کو نکیرین کو بھی حیا آ گیا آقا دا ارجا دھم دھام اے سونے دا چرچا عام اے جبریل بھی غلام اے بلغ العلا بکمال ای تیرے جلوے فرشان دی شان نے تیرے صدقے دو اے جہان نے تیرا خلق سب تو عظیم اے دیتا فیصلہ قرآن نے کشفت دجا بجمال ای میں دکھی ہاں آقا کرم کرو میں دکھی ہاں آقا کرم کرو مجھے رنج و غم تو بچا لو کدے اور نہیں لگدا دل میرا مینو در تے اپنے بلا لو مینو در تے اپنے بلا لو حسنت جمیع خصال ای جن نصیب میرا وفا کرے رفت بھائی جن نصیب میرا وفا کرے میرا دل صدا اے دعا کرے چما جالیاں روزے دیاں جن نصیب میرا وفا کرے صلو علیہ وآلہ کوئی زبان خاموش نہ روے سینکڑا دا مجمع پڑھو اللہم ماشاءاللہ اللہم ماشاءاللہ مدثر بھائی اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ میں نے پتہ چل گیا تسی یادے بیٹھو ٹھیک بیٹھا پڑھدا ہے پڑھو اللہم ماشاءاللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ جمیل اجملنا کریم اکرمنا حسین آساننا فضیل افضلنا صلی اللہ بخت تخت وطت محمد اسم جسم چشم محمد حنین خندق بدر محمد لوح شمس قمر محمد فجر ظہر اثر محمد صلی اللہ ہونا بول تیری اپنی مرضی ہے صلی اللہ فرشاں تے آئے رنگ تھے سوائے اجڑے وسائے جی اجڑے وسائے چن بھن دکھائے چادر بچھائے دشمن صدائے کلمہ پڑھائے سینے لگائے جنت ونڈائے صلی اللہ یقین منو اتھا میں بیٹھا پڑھدا او ٹائم یاد کرو جدن کالا بلال جی کالا بلال قبلہ زبان وچو آئے آہد قبلہ دوجے پاسے ابو جاہل ہے ہاتھ وچ کوڑائے تلے بلال مار کھاون والا اکو بلال آئے مارن والے کئی ہیں بلال پاک دی زبان وچوں ہے نبی نوکر تمہیں نبی دا ہے تیری زبان وچوں کیوں نہیں آندا نبی جڑے سوچ دے ہو تواڈے نال گل نہیں پڑھو نبی
نبی نبی بلال دی آواز ہے نبی نبی ابو جہل مریندا یاد آئے اے من اے بت ہے جیڑا پانی دیندا ہے بلال میں ہاتھ مار گیا فرمایا نبی نبی دوسرا بتوں نے سامنے رکھیا ہودا اے ویکھ بارش دیندا اے آپ نے فرمایا کیڑا ہودا اے پہ آئی ہمیں ہاتھ ماریا فرمایا نبی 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 او ایویں اگے آیا ویکھ اے بت آئی جڑی روٹی دیندا اے فرمایا کیڑا اے ودا اے آئے بلال پاک نے میں ہاتھ ماریا فرمایا نبی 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 میرا اللہ ایک ہے سب دا خالق مالک او لینی ہک نہ دینی دو کی اویا جے گیوں مسیتی کر کے وضو تہجد نیتی دلوں پلیتی دور نہ کیتی کھمبے وانگوں گیوں کھلو لینی ایک نہ دینی دو نبی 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 او قبلہ اس کمینے نے میں کوڑا ماریا آدھا ہے تیرا مالک کون ہے ابو جہل آدھا ہے تیرا مالک کون ہے بلال پاک نے فرمایا میرا محمد مالک ہے میرا محمد مالک ہے ایویں سنو میرے نبی دے نوکرو میرا محمد مالک ہے اس وقت قبلہ ابو جہل نے آکھیا تیرا مالک تا امیہ ہے او دے ہٹ جا میں امیہ نو منیندا نہیں نبی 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 اس آکھیا ٹھہر جاوے نہ تو کیویں آنا ہے میرا مالک نبی آئے اس کمینے نے عثمان بھائی ایویں بلایا امیہ نو آدھے امیہ اے دسا اے دا مالک کون ہے وہ آدھے دا میں مالک آئین میں خود لے کے آیا میں دا مالک آن اس وقت ابو جہل نو موقع ملیا میں ان پوچھنا ہون وے نا مالک سامنے آئے ایک دا نعرہ لاندا ہے وہ پوچھتا ہے بلال بلال فرمیندے جی ابو جال وہ آدھا ہے تیرا مالک کون ہے جڑی گل بلال کیتی ہے شاید بھائیو میں پردہ بیٹھا بلال نے ابو جہل دو منہ ہٹایا میرے نبی دے روزے میرے نبی دے قبلہ دھار وال لایا تئی کو آواز دے رہا ہے مالک مالک ہر شے دا مالک جی جی سلامت رہیے ہر شے دا مالک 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 ہر شے دا مالک سرفراز بھائی مالک مالک ہر شے دا مالک جان میں کو نہیں چھڑنی تسا جو پریشان ہو کہ میں نے دے بیٹھے ہو پڑھو مالک ہر شے دا مالک اچھا جڑا پڑھ دے بیٹھے ہو میں ہاتھ چاہ کے پڑھو تا محفل چارہ نے سونی ہو جا سیا مالک ہر شے دا مالک مالک ویکھو بابا جی نے ہاتھ اٹھان تے کتے سونے پہ لگ دن تے تساں جڑے ایک دو بیٹھے ہو تساں بھی چالو مالک ہر شے دا مالک مالک ہر شے دا مالک مالک ہر شے دا مالک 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 ہر شے دا مالک ابو جہل آدھائے کون مالک بلال آدھائے اے سونا پیارا پیارا اے سونا پیارا پیارا اے جگداراج دلارا اے سونا پیارا اے سونا پیارا پیارا اے جگداراج دلارا اے سونا پیارا پیارا اے جگداراج دلارا جو کچھ بھی کن وچ آیا اے اس دا سارا سارا اے قرآن سناون والا پتھرانو بلواون والا مالک مالک ہر شے ہاتھ لہرا کے مالک مالک جڑے تھکے بیٹھی ہاتھ نہیں چاہ سکتے تے نال دن وقت تہاڈی مدد کر لے سن مالک مالک ہر شے دا مالک چھوٹے چھوٹے بچے بھی ہاتھ لہرا کے مالک مالک ہر شے دا مالک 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 ہر شے دا مالک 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 ہر شے دا مالک محفل جاندار ہونی چاہیے مالک مالک ہر شے دا مالک مالک
مالک مالک ہر شے دا مالک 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 خوشیاں دی رات آئی خوشیاں دی رات آئی اے جھیں بارات آئی خوشیاں دی رات آئی اے جھیں بارات آئی عرشاں تو اوراں آئیاں اے جھیں سوغات آئی آکھن جمال بہوا آکھن جمال بہوا وڈا کمال بہوا جو کچھ منگنا اے منگ لو اے وڈا لجپال بہوا مالک مالک ہر شے پردہ نہیں کرنا پردہ عورتاں کر دیاں تو تا جوان بیٹھا ہے ہاتھ چا کے مالک مالک ہر شے دا مالک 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 ہر شے دا مالک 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 ہر شے دا مالک بابا جی تو کیا بات ہے مالک مالک ہر شے دا مالک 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 ہر شے دا مالک سلامت رہیے میں ایک تمہیدی جملے دے وچ ایک گل کرنا چاہنا اگر تہاڈا میرے وچ ایک اصول ہے اگر لوہے دی قیمت پوچھنی ہوئے اسا کندے کنے پوچھنی ہے جڑے بولے تو شکریہ ادا کرنا لوہے دی قیمت زمیندار کلو تو نہیں پوچھنی جی لوہار کلو پوچھ دے بندہ سونا لگتا ہے جی میں التماس کروں گا جڑے چھوٹے بچے ہیں انہاں نوں خاموش کراؤ لوہے دی قیمت لوہار تو پوچھ دے ہیں زمین دی قیمت زمیندار تو پوچھ دے ہیں سونے دی قیمت سنیار تو پوچھ دے ہیں او تسا تواڈے میرے وچ اصول ہے لوہے دی قیمت لوہار تو پوچھ دے ہیں سونے دی قیمت سنیار تو پوچھ دے ہیں آقا دی عزت عظمت اے بازاری ملا کنے نہ پوچھ رب کنے پوچھ ہاں جی رب کنے پوچھ جس رب نے میرے نبی دے صدقے ساری کائنات بنائی ہے آ اس رب کنے پوچھ تیرے محمد دی عظمت اور شان کیا ہے اللہ دا اعلان ہے اللہ فرمیندے او میرے نبی دے غلامو میں صدقے ہوواں تساں سونا ہے تا میں پڑھنا ہے اللہ دا اعلان ہے اللہ فرمیندے او معجبینا عین الیقینا صادق تے امینا او جند جی میں رسولا جوانیاں مانے رسولا میری ابھر دی تے لہندی دا سردارا امت دا غم خارا جند جی میں رسولا جوانیاں مانے رسولا اپنی امت نو آخ دے ہر کوئی یاد آئے اساں اللہ نال پیار کر دے آئے اساں اللہ نال پیار کر دے آئے او کھاندے سود انتیان دن اساں اللہ نال پیار کر دے آئے جا جاتے جھوٹ بول دے آندن اساں اللہ نال پیار کر دے آئے او میرا سونا عربی ماہیا تو فرما دے اے سارے آدنی اساں اللہ نال پیار کر دے آئے میرا سونا اعلان کر دے کل ان کنتم تو ابون اللہ فتبیونی یعبدکم اللہ آؤ سارا دا جو دعویٰ آئے اساں اللہ نال پیار کر دے آئے او میرا سونا اعلان کر دے اے میرے نال پیار کر دے انہاں دا پیار میں تد قبول کرانگا پہلے تیرے محمد نال پیار کرو آ میرے نبی نال پیار کرو آج نہ نبی نال پیار کیتا ہے سن لائے میں صدقے ہواں اللہ اکبر ویکھ دو جوانی میں چلے آئے مکے وچوں ایک دا نام یمن آکھن دے ایک رب دا رفیق ہے دوسرا میرے نبی دا صدیق ہے
तुसा थकन पै गए हो, थकना नहीं। एक किबला रब दा रफीक है, दूसरा मेरे नबी दा सदीक है। इवें जोड़ी चली है रब नवाज, इवें आई है किबला मक्के विचों चलिए, हली मदीने ना पहुंची, आई मदीने विच खबर पहुंच गई, ज़हरा दा बाबा मदीने आंदा पिया है, ज़हरा दा बाबा मदीने आंदा पिया है। आका दी महफिल गरीबां दे वेहड़े, अज पता चले मेरे भाई ने जो महफिल सजाई है, इन इतना किबला खुशी देवो अगले साल भी इहदे दिल विच तड़प होवे, मैं आका दा मिलाद मनावा। अल्लाह अकबर। इवें जेड़े वेले मेरा नबी मदीने अली पहुंचया ना, आ खबर पहुंच गई, ज़हरा दा बाबा मदीने आंदा पिया है। इवें किबला वड्डे वड्डे सरदार, इवें किबला कट्ठे हो गए। एक सरदार उस्मान भैया दाए नबी मेरे घर आसन, दूसरा दाए नबी मेरे घर आसन, तिया आंदाए नबी मेरे घर आसन। इवें सुन दे आवाए मेरे नबी दे नौकरो, एक आंदा है मेरे नबी आसन मेरे घर, मेरा मकान वड्डा है, मेरी असीयत वड्डी है। दूसरा बोले ओ चुप करो, तेरा मकान क्या वड्डा है, वेख मेरे कोल मकान भी आए, अजाफी कमरे आए, मैं वेख सुनी आए नबी आए, नाल किबला ओदा यार आए, नाल डाची भी आए, मैं डाची दी भी खिदमत करे सा, सोने आका दी भी खिदमत करे सा। उन्हां तो अट के मुदस्सर भाई एक बई जा थे, एक ओ जवान खड़ा आ, जेड़ा बज़ाहिर तां गरीब आ, मगर दिल दा वड्डा अमीर हा। अल्लाह अकबर। किबला दिल दा वड्डा अमीर हा, सरदारां दी तक न पौंदी आई। जेड़े वेले किबला उन्हां आख्या नबी मेरे घर आसन, इवें किबला उसदा नाम सुन लो, अबू अयूब इंसारी है, मेरे नबी दा गुलाम है। ओही में खलोता है, दिल विच आंदा है मैं इन्हां सरदारां नूं किवें आखां नबी मेरे घर आसन, क्यों? क्योंकि उन्हां कने मकान वड्डे आएन, उन्हां दी असीयत वड्डी है, मैं किवें आखां मेरे कने मकान तां वड्डा नहीं है। एक आदा है नबी मेरे घर आसन, आपने छोड़िया उन्हां 70 सरदारां नूं जिन्हां दी तवज्जो है। आखो सुभान अल्लाह, आखो सुभान अल्लाह। तुसां बोलना है ता मैं पढ़ना है, अगर मेरी पढ़ाई विच कमी होवे तां वल तेरा आख बनदा है मैनू मैक तो लहा। अगर नबी दा जिक्र करा, नबी दे नौकर तां नबी दे जशन ते मचलवे ने, मैं सदके हो जावां कि बुलाए अबू अयूब इंसारी आए, जेड़े वेले 70 सरदारां नूं छोड़िया आएन घर, दरवाजा खड़काए ने, अंदरों आवाज आई है कौन? मैं सदके होवा कौन? रो के आदा है अम्मा असां गरीबां दे घर कौन आंदा है, अम्मा मैं तेरा पुत्र आ, दरवाजा खोल। मां दरवाजा खोलिया है, पुत्र दियां अखां विचों आंसू हैं, मां दी बेटा रोंदा क्यों है? आदे अम्मा बस छोड़। फरमाया ना मैं तेनू रोंदा बर्दाश्त नहीं कर सकदी, ओ मैनू दसा तां सही रोंदा क्यों है? आदे अम्मा कल नबी मदीने आंदे पैन, कल नबी मदीने आंदे पैन, मां दी बेटा वाले रोवण दी गाल तक नहीं है ता मुस्करावण दी गाल है। आदे अम्मा मैं रोंदा इस वास्ते आ, ओ 70 सरदार, एक आंदा अम्मा नबी मेरे घर आसन, दूसरा आंदा अम्मा नबी मेरे घर आसन, वेख मेरे नबी नाल मुहब्बत आए। एक आंदा अम्मा मेरे घर आसन, अम्मा साडा मकान छोटा है, अम्मा साडे कोल केड़ियां दौलतां हैं, अम्मा मैं किवें उन्हां नूं आखां नबी मेरे घर आसन, मैं सदकी होवां। मां दी बेटा ठहर जा, ठहर जा। अम्मा क्या करेनी है? मां दी बेटा मैनू मुसल्ला चा दे,
مینوں زمین تے وچھا دے اے گل ہے جڑی مدثر بھائی مینوں زیادہ تڑپیندی ہے اج تو قبلہ زیادہ دور نہ جاؤ اج اتوار آئے 15 دن پہلے دی گل آئے اے سکھے کی منڈی اے کھڑی آئے اتھا محفل آئی میرے مرشد پیر سید علی حسنین شاہ صاحب حسین آباد شریف والے آئے اوئے میں قبلہ مغرب دی نماز جو پڑھنی آئی اس وقت مرشدہ فرمایا میں مائی مسلح چاہ دے مسلح جو منگن آ اس مائی نے میری اکھاں دے سامنے صندوق کھولیا ہائے ہائے جملہ میں ترپا دیندا یہ سونا بابا میں قبلہ صندوق کھولیا وچوں مصلا کڈیا ہے آپ نے نماز پڑھن تو پہلے عثمان بھائی پوچھیا اے مائی مینوں اے دسا مینوں اپنے گھر کیوں بلایا ہے او مائی آندی ہے مائی واسطے بلایا ہے تساں دعا کرو علی دے لال تساں دعا کرو گھر وچ برکت نہیں ہے اس وقت مدثر مرشدہ فرمایا تیرے گھر برکت کیویں ہووے او مصلا تا تیرا صندوق وچ لاٹھا ہے تو نماز پڑھدی نہیں آندی برکت ہووے میں کیویں پڑھاں اللہ اکبر میرے نبی دے نوکرو اج اساں ہر کوئی دعویٰ کردا ہے اساں نبی دے امتی ہیں اے بابا روکو مہربانی کرے اوے اللہ تے مدینے لے جاتے اوتھے ہی رکھے چھوڑ دے اس نوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر ان کوئی پھاڑ کے بھاوے ہے پھاڑ کے بھاوے پاگل تو نہیں ہے نعرہ غوثیہ آمد مصطفیٰ آمد مصطفیٰ بسم اللہ ہن ایتھے بانا ہے حکا بھی پینا ہے تے ساڈے لو ویکھنا ہے ذوق نال کہو سبحان اللہ مسکراو نبی دا جشن ہے ذوق نال کہو سبحان اللہ ہاتھ چوک کے لہرا کے بولو آکو سبحان اللہ اللہ اکبر کبیرہ عظمتاں کی سناوا عظمتاں کی سناوا مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سنا پڑھ لو جڑے ماما دی قدر کر دیو تساں تا پڑھ لو عظمتاں جڑے ماما نو ٹھڈے مار دیو تواڈے نال گل نہیں جڑے نبی دی ماں دی قبلہ قدر جان دیو بولو عظمتاں کی سنا ماندیاں عظمتاں کی سنا ماندیاں تار دیندیاں نے دعاواں مہدیاں بولو تار دیندیاں نے دعاواں مہدیاں عظمتاں کی سنا کیمرے والا بھائی کتھاں گیا ہے کیچ کر میرے نبی دے نوکر بیٹھے پڑھ دینے کے کہنا عظمتاں کی سنا میں لگتا ہے نماز پڑھن توڑ گیا ہونا ہے کیمرہ مین عظمتاں کی سنا مہندیاں عظمتاں کی رو پائے پیارے محمد مصطفیٰ رو پائے پیارے محمد مصطفیٰ یاد آیا جد وفا مادیا عظمتاں کی ماں دیے عثمان بھائی بیٹا میں مسلح چاہ دے اماں تو کیا کرنی ہے ماں دیے بیٹا میں دعا کرنی ہاں اگر نبی آ گیا رب بھی راضی ہو سی شاہ عرب بھی راضی ہو سی
رب بھی راضی ہو سی تا شاہ عرب بھی راضی ہو سی رفت بھائی اس وقت میرا نبی لجپال نبی دے نوکرانوں میں جشن سنواما ماں نے ایویں مسلے تے آئیے جڑی ماں دعا کیتی ہے خدا را توجہ کرائے ماں مسلے تے آ گئی ہے ماں مسلے تے آ گئی ہے ایویں دعا کر کے آدیو میرا کریم اللہ او میرا رحیم اللہ میں جوانی وچ بیوہ ہویاں میں کچھ نہیں منگیا تا ایک پتر دیتا ہے میں اندی تربیت کی دیئے اے دے دل وچ کوئی مال دا پیار نہیں کوئی خزانے دا پیار نہیں میری تربیت دا اثر آئے اندے دل وچ تیرے محمد دا پیار آئے تیرے محمد دا پیار آئے او میرا کریم اللہ او میرا رحیم اللہ آوے تیرا محبوب میرے گھر آکے 3 گھٹ پانی دے پی جاوے میں راضیاں میرا پتر راضی ہو جاسے کہ بلا ماں دعا کریں دی رہ گئی پتر نوے دیئے پتر ستا پہ آدنی اماں میں تیریاں دعاواں سندا بیٹھا تیریاں دعاواں سندا بیٹھا ماں دیئے بیٹا وا روندا کیوں جا نبی نو لیا جملے تے غور نہیں کیتا ماں آندیے بیٹا نبی نو لیا حیران ہو کے آدھے اماں کتھا ماں آندیے اتھائیں آدھے اماں ویکھو نہ کلیں دولتاں وڈیاں ہن توں کیویں آنی ہے نبی نو لیا ماں دیے بیٹا رات میں دعاواں منگدی رہ گئیاں زا میرا کریم اللہ کینو خالی نہیں ولیندا تو نبی نو لیا اگر نبی آ گیا تے کی بلا رب بھی راضی ہو سی تے شاہ عرب بھی راضی ہو سی اگر نبی نہ آیا تا پریشان نہ ہوویں سنے آیو تا رحمت للعالمین او آندا جو پی آئے مدینے چلو اور کچھ نہیں تا کدی تا ساڈے ویڑے بھی آ جاسیا ایویں بیٹا آیا ہے او 70 سردارن گالی کریں دے بیٹھنا حضور آمن والے آئین حضور آمن والے آئین ایویں آیا ہے دل وچ آدا ہے انہاں کنے نہیں ویندا سیر تے کھلو گئے وہ ایک آدھا ہے میرے گھر انہاں 70 سرداراں دی نگاہ جو پئیے ایک کونے تے ابو ایوب بھی کھڑا ایویں کھڑا جو ایک آدھا ہے او تو کیویں آیا ہے ابو ایوب انصاری آدھا ہے میں نبی نو گھنن آیا اس وقت ابو ایوب انصاری نو آدھنا چپ کر پگلا ہو گیا ہے او تیرے کنے مکان تا وڈا ہے نہیں ویک ساڈی کوٹھی آئے تو تا جاننا ہے ساڈا مکان وڈا آئے نبی ساڈے گھر آسن فرمایا ہٹ جاؤ تو ساڈے کنے دولتاں وڈیاں ہیں ایک شے میری کنے آئے جڑی تواڈے کنے کہنے او سنو جڑے ماما دیاں دعاواں لے کے گھروں نکلے ہو اوہی میں قبلہ اس وقت ابو ایوب انصاری نے فرمایا ایک شے میرے کنے آئے جڑی تواڈے کنے کہنے انہیں آکھیا کیا ابو ایوب انصاری پاک مسکرا کے فرمایا تانے کنے دولتاں وڈیاں ہیں میرے کنے بٹری ماں دی دعا ہے ہوئے ہوئے میں صدقے ہو جاواں میرے کنے ماں دی دعا ہے انہاں کہ پگلا ہو گیا ہے ٹھہر جا ایویں میرا نبی آ گیا مختصر کر رہے ہو میرے نبی دے نوکرو میرے نبی لجپال نبی آئیں انہاں 70 سرداراں دی نگاہ جو پئی آئے میرے نبی دے غلام ابو بکر صدیق تے جڑے ویلے نگاہ جو پئی آئے ایویں 70 سرداراں دے غلام اتنا سونا ہے آقا کتنا سونا ہو سی لے نام صبح شام صحابہ کا کر چرچا ہے عام صحابہ کا گر تجھ کو طلب ہے جنت کی تو پلہ تھام صحابہ کا آندن آقا میں اگے آ گئے ایک آدھے آقا میرے گھر رجان دے آقا میرے گھر کیمرہ بھائی بھی آ گیا اے نوکران نبی دے نوکران بھی کیچ کردہ جاویں میں صدقے ہو جاواں ایک آدھے نبی میرے گھر آقا میرے گھر آقا میرے
گھر میرے نبی فرمایا تسا سارے آدے ہو میرے گھر کوئی آدھا ہے میرے گھر میں میرے نبی نگاہ ناز آسمان دو کی دیئے میرا کریم اللہ او میرا رحیم اللہ اے 70 سردار ایک آدھا ہے نبی میرے گھر آنا ایک آدھا ہے نبی میرے گھر آو میرا اللہ میں ایک دے گھر جاواں 69 ناراض ہو میرا اللہ میں دل توڑن نہیں آیا میں تا دل جوڑن آیا میرا اللہ میں کیا کراں آواز آئیو زندگی میں رسولا جوانیاں مانے رسولا میرا سونا اعلان کر دے میرا سونا انہوں آخ دے میں ڈاچی دی مہار ڈاچی دی گردن دے پیا سٹینا میں ڈاچی نو ٹورینا اے ڈاچی ہے جن دے گھر دے سامنے بہ گئی اج میں او دا مہمان ہوتا انہیں آکے سانو فیصلہ منظور ہے کہ بلائی میں ڈاچی دی مار ڈاچی دی گردن تے جو سٹی آئے ہی میں ڈاچی چلی آئے ایک آدھا ہے اشارے کریں دے ڈاچی میرے گھر دو جاندہ ہے میرے گھر کی میں سن دے ہو ایک آدھا ہے میرے گھر دو جاندہ ہے میرے گھر دوسرے پاسے ابو ایوب انصاری آمد سر بھائی میں آسمان والمو کر کے آدھا میرا کریم اللہ میں کی میں اشارے کراں میں دے میرے گھر آبو میں دل میں چاہتا ہے چلو میں اشارے نہیں کریں دا جیڑی ماں رات دعاواں کر دی رہ گئی ہے میرا اللہ میں نو خالی نہیں بلیندہ میں آیا ہے کہ بلالی میرا نبی لجپان نبی میں چل دے جارن آواز قدرت آئی جبرائیل ہاتھ لہرا کے کہو سبحان اللہ جنہاں نو نیند نہیں آئی محفل شاندار ہوئے کہو سبحان اللہ میں صدقے ہو جاواں آواز آئی جبرائیل جی رب جلیل فرمایا ڈاچی دی مہار پکڑ اللہ کیا کراں فرمایا او جیڑا پیچھے میلے چولے آلا آندہ پیا آئے ایدہ گھر ڈٹھئی جی اللہ میں ڈٹھائے فرمایا ڈاچی دی مہار پکڑ تے جیڑے ویلے ڈاچی اس جوان دے گھر دے سامنے پہنچے سکنٹ نہیں لاونا اتھائیں بلہا دیونی آئے اتھائیں بلہا دیونی توڑی سماتا نو سلام آئے ہمیں اب جبرائیل علیہ السلام آئین ہاتھ وچ ڈاچی دی مہار پکڑی آئے ڈاچی آئی وڈیاں دے مکان چھوڑ دی ہوئی آئی جیڑے ویلے ابو ایوب انصاری دے مکان دو آئیے سکنٹ نہیں لایا اتھائیں بہ گئیے میرے نبی فرمایا فیصلہ منظور ہے آدن ہو سکتا ہے ڈاچی تھک نہ گئی ہوئے میرے نبی فرمایا وال آدن ڈاچی نو ایک دفعہ اٹھاؤ میرے نبی فرمایا تساں ایک دفعہ آدے ہو میں 7 دفعہ ڈاچی اٹھے نا 7 دفعہ توجہ کر دیا بھائی 7 دفعہ ڈاچی اٹھیے چکر لین دیئے وال اٹھائیں چکر لین دیئے وال اٹھائیں چکر لین دیئے وال اٹھائیں نہ بول تیری اپنی مرضی ہے چکر لین دیئے وال اٹھائیں جیڑے ویلے میں صدقے ہوا جیڑے ویلے کی بلا ڈاچی 7 مرتبہ اسے جاتے آئیے ابو ایوب انصاری پاک نے ریا نہیں گیا ہمیں آیا ہے میرا بے نیازا میرا کریم اللہ میرے کنے کلی نہ کہہ نہیں آقا دی محفل غریباں دے ویڑے سے نچ رہنا چاہیے دائے میرا اللہ میرے کنے کلی نہ کہہ نہیں میرا اللہ میرے کنے چادر کہہ نہیں تو تا عرشاں دے بلا کے دیدار کرے نائے او میرا کریم اللہ تیرا محبوب ناراض نہ ہوئے میرا چھوٹا جا مکان ہے میرے نبی لجپال نبی میں در پچھے آئے دروازہ کے دائے آقا او تو دا غلام کھڑا ہے اے دا مکان ہے اس وقت میرے نبی فرمایا جوانا دروازہ کھول میں آندہ پیاں میں دروازہ کھولی آئے میرا نبی آ گئے نال نبی دا نوکر بھی آئے جیرے ویلے ابو ایوب انصاری دے مکان آئے اس وقت ابو ایوب انصاری پاک دی ماں اے جملہ میری ماما ہوئی میں سنائے دل نال میں ابو ایوب انصاری دی ماں آئیے ہاتھ وچ پیالے پیالے وچ پانی لے کے آ گئے آدھی لج پالا او بے مثالا پانی دے 3 گھوٹ پیو میرے پتر دی تمنا تڑپ جوست جوئے تساں پانی دے 3 گھوٹ پیو یا رسول
رسول اللہ میں راضی ہاں میرے نبی لاجپال نبی ایویں قبلہ پہ اللہ ہاتھ چایا نہیں جنہ دی توجہ ہے بولو سبحان اللہ پیالہ ایویں ہاتھ چایا پیالہ چایا علی لبا نال نہ لایا آ رب نواز علی عطا تے چایا آواز آئیو جند جی میں رسولہ جوانیاں مانے رسولہ میری اوبر دی تے لہندی دا سردارا امت دا غم خارا اعلان کر دے او ابو ایوب انصاری دی اماں میں تیرے چھوٹے جے مکان چے میں تیرے نکے جے مکان چے پانی دے 3 گھٹ پیون نہیں آیا میں تا زندگی دے 3 سال گزارنا گیا اگر اجازت ہوئے میں آخری 10 منٹ میں نبی دے جشن دا بھی ایک وڑکا پڑھے آئے نبی دی سیرت دا بھی ایک وڑکا پڑھ رہے ہیں اگر اجازت ہوئے تو میں نبی دی ماں دا آخری ٹائم پڑھنا چاہنا آخری 10 منٹ میں مانگ کے لے رہے ہیں باقی جی تو سارا راضی ہو سلامت رہیے میں مناسب سمجھنا کہ تھے اتنی سونی محفل ہو گئی ہے اگر 10 منٹ تو برداشت کر لو اللہ پاک تاری میری حاضری قبول و منظور فرمائے کیونکہ میرا کریم اللہ کہیں نو خالی نہیں ولیندا ہاں جی کیونکہ میرے نبی دی محفل وچ بدبخت انسان آندا نہیں عثمان بھائی اگر بدبخت آ بھی جاوے نا تو ول بدبخت رہندا بھی نہیں میں صدقے ہوواں اور اتنی سن لو میرے نبی لاجپال نبی دی عمر ہے 3 دن جی 3 دن اماں حلیمہ لے گئی ایک روایت ہے 5.5 سال بعد بی بی واپس جڑے ویلے واپس پہنچا کے گئی ہے اماں بی بی آمنہ پاک نے میرے نبی لاجپال نبی دی خدمت ٹوٹل 6 ماہ کی تھی ہے جی جڑے ویلے 6 ماہ خدمت ہوئی 6 سال میرے نبی دی عمر ہے جس ٹائم ماں پردہ فرما گئی ماں نے قبلہ میں سامنے بلہایا 6 سال میرے نبی دی عمر ہے سامنے بلہایا فرمایا محمد جی ماں فرمایا کتنا سونا پیا لگنا ہے آئے ہائے واہ واہ میں سامنے بیٹھے بی بی آمنہ پاک دے دل وچ خیال آیا میرے سونے محمد نو اے دے دادکیاں تا ویکھ لے آئے میں دے نانکیاں نال نہ ملائی لیا ماں کیونکہ ہر ماں دی یہ تمنا ہوندی ہے میں اپنے بھراواں نے ملاواں کیونکہ 7 بھراواں دی اکو بہن ہے بی بی آمنہ جی جڑے ویلے اے تیاری کیتی اکھاں وچ سرما لایا سونے کپڑے پائے فرمایا سونا چل میں تیرے نانکیاں تے ملائی لیاواں ایویں 2 ڈاچیاں تیار ہوئیاں ایک ڈاچی تے بی بی ام ایمن پاک دوسری ڈاچی تے میرا لاجپال نبی تے بی بی آمنہ پاک اے ڈاچیاں ہی میں چلیاں ہیں جنہیں اجازت ہاتھ چک ایک دفعہ کہہ دے سبحان اللہ میں اس تو بات نہیں آکھاں گا سبحان اللہ کو اگر تھوڑا دل کرے کہ تھی حق بندہ ہوئے تا ضرور بول دیوائے ایویں ڈاچیاں دو میں چلیاں آؤ آؤ نبی دے دیوانوں مستانوں پروانوں جیڑے ویلے اے 2 ڈاچیاں میں چلیاں ہیں مکے تو 20 میل یا 15 میل دور گئی ہے بی بی آمنہ پاک دی طبیعت خراب ہومن پہ گئی جیڑے ویلے طبیعت خراب ہومن پئی ہے اس وقت بی بی آمنہ نو پتہ چل گیا میرا آخری ٹائم ہے میرا آخری ٹائم ہے ایویں سن دیا وائے جویں قبلہ پیچھے مینوں سنیا وے میں صدقے او جاواں بی بی نو پتہ چل گیا میرا آخری ٹائم ہے بی بی آمنہ کئی دفعہ میرے نبی لاجپال نبی دی قبلہ کنڈ مبارک اپنے سینے نال لیندی ہے کیونکہ میرا نبی اگے جو بیٹھا کئی دفعہ قبلہ کنڈ اپنے سینے نال لیندی ہے کئی دفعہ قبلہ سر چم دیئے متھا چم دیئے میرا نبی فرمے دے میری پیاری اماں من اج انوکھے پیار دین دی کھڑیے کیا وجہ ہے ماں دیئے او میرا سونا محمدہ او میری ابھر دی تے لہندی دا سردارا امت دا غم خارا او میرا سونا میرا آخری ٹائم ہے
میرا آخری ٹائم ہے میرا سونا ڈاچی روک تلے آ مینو راج کے دیدار کراؤ میرا سونا محمد آ ویکھو ماواں کتنا پیار کردیاں ہیں اپنے بیٹیاں نال ایویں قبلہ ڈاچی تو بی بی ام ایمن بھی تلے آئے میرا نبی بھی ایویں تلے آیا ہے بی بی آمنہ پاک بھی تلے آئی آئے جڑے ویلے بی بی آمنہ تلے آئیے فرمیندی ہے میرا سونا سامنے بے میرا نبی سامنے بہ گیا کئی دفعہ میرے نبی لجپال نبی دا متھا چم دیے کئی دفعہ رخسار چم دیے میرا نبی فرمیندے اماں خیرے فرمایا میرا سونا میں تیری منٹاں دی لحظیاں دی مہمان رہ گئیاں او میرا سونا او تساں ویکھو تے صحیح ماں دی تربیت خراب ہووے تے بیٹے نو پتہ چلے میری ماں دی طبیعت خراب ہے او بیٹا حکیم نو لیون جاوے پیراں وچ جُتی نہیں ہوندی میرا نبی دی 6 سال عمر آئے کئی دفعہ میرا نبی سنو میریاں ماواں میریاں بہناں میرا نبی کئی دفعہ ادے ویندا ہے کئی دفعہ ادے ویندا ہے میرے نبی دی پیاری ماں دی میرا سونا کین وینا ہے ادے اماں میں کوئی حکیم گول آواں اس وقت سرفراز بھائی بی بی آمنہ فرمایا او میرا سونا آ مینوں سینے نال لا او میرا سونا تیرے ورگا حکیم تا کوئی کائنات وچ آیا نہیں ہے کوئی میں سنو میرے نبی دے نوکرو میرا سونا آ مینوں سینے نال لاؤ او ماں مرے تے ماں پہ مک دے او ویر مرن گھر ویلا او پیو مرے تے محمد بخشا مک جاندا ہے ویلا قبلہ مان دیا میرا سونا مینوں سینے نال لا بی بی نے فرمایا ام ایمن جلدی بی بی ام ایمن آ گئی ہے شاید بھائی جڑے ویلے نزدیک آئیں اس وقت بی بی آمنہ فرمیندی ہے اے ام ایمن میں وطن چھوڑی وینیاں او میرے سونے دا خیال رکھی او ویکھو تے صحیح میرے نبی دی ماں دا پیار او میرے محمد دا خیال رکھی اینو تتی جات نہ بلہاویں اینو روٹی ٹائم تے دیویں بی بی میں نگاہ ناز آسمان دو کر گیا دیے او میرا کریم اللہ میں تیری رضا تے راضیاں میں شردہ میدان ہوئے گا کوئی آکھے گی میں موسیٰ دی ماں کوئی آکھے گی میں عیسیٰ دی ماں کوئی آکھے گی میں نوح علیہ السلام دی ماں اس وقت میں نہیں آکھاں گی آؤ نہیں آؤ میں مبارک دے لو میں محمد عربی دی ماں بنی اللہ اکبر میرے نبی دے نوکرو میرے نبی دی لجپال نبی دی اماں دی اکو تمنا طرف جستجو آئے میری گفتگو دی آخری گل ہے توجہ نال سن لوائے اج تو ملتان میریاں ماما سنو اج تو 12 دن پہلے ملتان وچ ایک ایسا واقعہ ہویا ہے جڑے کی بلاسا ملا نو تڑپا کے رکھ دیندا ہے ایک جوان عثمان بھائی ایویں گھر آیا بیگم نو آندا ہے مینوں روٹی دے اس روٹی دتی ہے اور سالن جو ٹھنڈا ہا اپنی گھر والی نال ناراض ہون پے گیا ٹھنڈا سالن مینوں پی دینی ہے اس وقت کی بلا اس جوان نے اپنی عورت گھر والی نو جو ناراض ہو رہا ماں آئیے آدھیے کھا کچھ نہیں ہوندا آج ٹھنڈا مل گیا تا کھا لائے کیوں ناراض ہوندا پیاں ہے اس کمینے نے قبلہ اپنی بیوی نے تو چھوڑیا ہاتھ وچ قبلہ پٹرول دی بوتل آئی اس قبلہ جوان نے اپنی ماں دے اوتے پٹرول دی بوتل بھگا دیتی ہے تول اگ بھی لا دیتی ہے اج میں اس نبی دے نوکراں وچ پیا بولدا اسی بازاری ملا آئے او ساڈا کم قرآن سناون کوئی منے یا نہ منے او دوویں جہان ہمارے اویسی جڑا اد قرآن دی بننے اج اساں ماواں نوں تھکے دے
نے آئے اج ماں دی جا جا تے بستی کر دے آئے اللہ اکبر ماں باپ ہے جن نے اپنا تن ویچ کے تن جوان کیتا ہے اج ماں نو آنا تا کیتا کیا ہے میرے واسطے تو کیا لگنی ہے وڈی آ گئی ہے اللہ اکبر کبیرہ وہ میرے نبی نے تن سب کچھ دیتا ہے وہ تسا نبی نو کیا دیتا ہے میرا نبی سورت ملک پڑھ کے سوندا تو میں رات 2 بجے تک یارہ نال فیس بکاں تے گالی کریں دے ہیں توالا سا دے آیا سا نبی دے نوکر ہیں نا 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 تسبیح پڑھیو مکاراں والے تے داڑھی ہو گئی چٹی او پرایا مال ایویں پیویں جویں پیویں لسی مٹھی مندر مسجد نہ کعبے وڑیو نہ قبر اندھاری ڈٹھی پتہ اس وقت چل سی بلیا جدا منہ تے آسیا مٹی او میرے نبی دی منو میرا نبی ماں دی شان قدر کر کے دکھا گیا میرا نبی اساں تماماً بھولوے نہیں ہیں میرا نبی بھولیا نہیں میری گفتگو دی آخری گل ہے میں صدقی ہواں میرا نبی ماں نو بھولیا نہیں ایک دفعہ مسجد نبوی وچ بیٹھن اکھاں وچوں نیرن ابو بکر صدیق فرماندے آقا روندے کیوں ہو میرے نبی فرمایا روندا اس واسطے اج سوچدا بیٹھا کاش اج میری اماں ہوے مینوں کی بلائی میں آواز دے وے میں نماز نفل پردہ کھڑا ہواں تو میں اپنی نماز چھوڑ کے اپنی اماں دی گل سنا اج کی بلاج امت بابے نو کٹ رہی ہے ماما نو کٹ رہی ہے نا نا کی بلا ویسو قبراں تا لگ سن خبراں او کی بلا میں صدقی ہواں میرے نبی کو بھی مانو نبی کی بھی مانو نبی کو ماننا اور ہے نبی کی ماننا اور ہے اگر نبی نو دلوں منے گا تا رب بھی راضی ہو سی تے شاہ عرب بھی راضی ہو سی زہرہ دا بابا راضی واخر دعوانا انکا الحمدللہ رب العالمین اللہ پاک توڑی سماتا قبول و منظور فرماوے یار زندہ صحبت باقی واخر دعوانا انکا الحمدللہ رب العالمین جی جی ہاں جی سن تو نماز پڑھنے سے دعا شریف پڑھنا جی